على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون اللهم إني أسألك يا الله بأنك الواحد الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد أن تغفر لي ذنوبي إنك أنت الغفور الرحيم اللهم إني أسألك علما نافعا ورزقا واسعا وعملا متقبلا ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما وقال الله تبارك وتعالى لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور وقال النبي صلى الله عليه وسلم لا تكرهوا البنات فإنهن المؤنسات الغاليات وقال الآخر المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير املا اللہ خالق سارے جگ دائے اندے در تُوئی سب کچھ لب دائے اوے اللہ خالق سارے جگ دائے اندے در تُوئی سب کچھ لب دائے انو خالق ہوڑا پھب دائے اسے دئی سمب پسارے نے اوے انو خالق ہوڑا پھب دائے انو خالق ہوڑا پھب دائے اسے دئی سمب پسارے نے سبحان اللہ سبحان اللہ وا قدرت دے عجب نظارے نے زمین تے زمین تے پانی تے زمین ٹکائیے تھم باج آسمان کھلا رہے نے
پانی اتے زمین ٹکائیے تھما باج آسمان کھلارے نے کیتے سورج ویکھ چڑھایا ہے سارے جگ نو کیویں لشکایا ہے کیویں چنن نے چانن لایا ہے کیویں جگمگ کر دے تارے نے کتے بل بل اوے باغ بغیچے نے کتے گھاس دے سبز غلیچے نے اوے کتے بل بل اوے باغ بغیچے نے کتے گھاس دے سبز غلیچے نے پھول کلیاں اوپر نیچے نے پہ خوشبو نال مہکن سہارے نے او دا لنگر او دا جاری او لنگر خانہ ہے او دا کھاندا کل زمانہ ہے او دا او لنگر خانہ جاری ہے او دا کھاندا کل زمانہ ہے کیوں غیران دے در جانا ہے او دے درد منگتے سہارے نے سبحان اللہ قدرت دے کیا خوب نظارے نے او کئی نقشے او قدرت والے نے کئی گورے تھے کئی کالے نے او کئی نقشے او قدرت والے نے کئی گورے تھے کئی کالے نے پر او بڑے یہ کرما والے نے جڑے جھک دے اس دے دوارے تے سبحان اللہ سبحان اللہ واہ قدرت دے عجب نظارے نے اوے اللہ خالق سارے جگ دائیں اوے اللہ خالق سارے جگ دائیں او دے در تویں سب کچھ لبدائے انو خالق ہونا پھبدائے اسے دے درد سمب پہ سہارے نے سبحان اللہ سبحان اللہ واہ قدرت دے عجب نظارے نے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی سب اللہ احکم الحاکمین اللہ رب رحمان دی ذات واسطے خاص ہے کہ جس اللہ احکم الحاکمین اللہ رب رحمان نے توانو اور مینو اس جگہ تے آنے دا موقع نصیب فرمایا میں دعا گو ہاں اللہ رب العالمین اے ساڈا چل کر کے آنا سننا سنانا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے اور اللہ کل قیامت والے دن ساڑھے واسے ذریعہ نجات بنائے بھائیو عزیز ساتھیو بہت ہی خوش نصیب نے وہ لوگ جڑے نمازاں اور جمعہ دا اہتمام کرنے والے پابندی کرنے والے نمازاں اور جمعہ دی اور اول وقت دے اندر آن والے بہت ہی خوش نصیب لوگ نے اور اول وقت دے اندر آن والیاں دے بارے دے اندر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ارشادات نے اول وقت دے اندر آن والے فرمایا انہوں اونٹ دی قربانی جتنا ثواب ملتا ہے میں الحمدللہ ہر جمعہ صبح بھی یہی درس دینا کہ لوگوں جمعے دے وقت نو ضائع نہ کرو جدوں اسی پڑھنا ہی جمعہ ہے ہر حال اندر اگر پڑھنا ہی ہے تو پھر اے دے اول وقت نو ضائع نہ کرو کئی لوگ ایسے نے وہ بیٹھے رہن گے انتظار اندر کہ کدو جمعہ اینڈ دے اندر جائے گا پھر اسی جا کر کے مسیطے بڑھیں گے نہ بھائیو اول وقت دے اندر آن دی عادت بناؤ
اول وقت دے اندر آؤ، اور جیڑا دنیا دے اندر نا پہلی صف دے اندر بیٹھدا رہا، امام دے قریب قریب ہوندا رہا، پہلی صف دا اہتمام کرن والا، امام دے قریب بیٹھن والا، فرمایا کل قیامت دا دن ہوئے گا اے ہی لوگ اللہ دے عرش دے قریب ہون گے۔ تو بڑی خوش نصیبے دی بات ہے انہاں لوگاں واسطے جڑے اول وقت دے اندر آن والے۔ دعا ہے اللہ سانو اول وقت آنے دی توفیق عطا فرمائے۔ بھائیو عزیز ساتھیو، جس طرح پچھلے جمعے اندر میں بیٹی دا تذکرہ کیتا، اج انشاءاللہ وہی موضوع او دا دوسرا حصہ بیان کرانگا گا۔ دعا ہے اللہ مینوں حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ عزیز ساتھیو، بیٹیاں اللہ تعالیٰ دیاں اے بہت بڑی رحمت ہے۔ اے رحمت ایسی رحمت ہے کہ اے رحمت جدو گھر دے اندر آ جاندی ہے تے باپ واسطے اے رحمت بن جاندی ہے، اور جدو اے بیٹی جوانی دیاں جناب وقتاں نو چڑھے گی، جوانی دے دناں نو چڑھے گی، اے بڑی ہو کر کے ویران دی بہن بن جائے گی، پھر جناب شادی ہو جائے گی، شادی تو بعد کسی خامن دی اے جناب عزت دار بیوی بن جائے گی، اور پھر بیوی بن کر کے پھر کسی بیٹے دی اے ماں بن جائے گی، اور جدوں اے بیٹی ماں بن جاندی ہے پھر اللہ رب العالمین اس بیٹی دے قدمہ تھلے جنت رکھ چھڑ دے۔ فرمایا اے او بیٹی ہے، اے او ماں ہے جیڑی ماں بچپن تو لے کر کے جوانی چڑھن تلک اور پھر خامن دے گھر آن تلک اے بیوی اے جناب بیٹی بن کر کے رہی ہے، اور جدوں ہی اللہ رب العالمین نے انہوں بیٹا بیٹی عطا کیتا ہے ادو اے ماں دی شکل اندر آ گئی، اے ہن ماں بن گئی ہے۔ اتنے جناب پتہ کی ہوندا ہے، بیٹیاں دے کولوں نفرت کیتی جاندی ہے، بیٹی پیدا ہو جائے نا تے او بیبیاں آ جان گے، لو جی سانوں تے ہی پتہ سی، با کی کریے اللہ دا حکم، تینوں اللہ نے بیٹی دے دیتی ہے، با کی کریے تیری قسمت دے کی کہنے، بس تیری قسمت دے اندر یہی سی، نہ مبارک باد ہے نہ کوئی دعا ہے، بات جی تیری قسمت ہی انج دی سی۔ اسی منحوس سمجھنے ہاں، بیٹی پیدا ہو جائے بیبیاں آن گیا، لو بھائی انہوں بیٹی دیتی ہے، بیٹی تے بیٹی آ رہی ہے، بیٹیاں ہی بیٹیاں، اے بچارے دا نہ انہا کاروبار ہے نہ کوئی انہیں اخراجات سنبھال سکتا ہے، ایدے کر اللہ نے بیٹیاں پیدا کر چھڑیاں، لہذا اے بندہ منحوس ہو گیا، اے بندہ کوئی عزت دار نہیں رہا، کیوں ایدے کر اندر ایک نہیں دو نہیں تین نہیں کوئی 10-15 بیٹیاں ہو گئیاں۔ اوے نہیں کملے آپ، اوے کملیے تینوں نہیں پتا اے بیٹی اللہ دی رحمت ہے، اور اللہ اے بیٹیاں انہوں نے دین دینا ہے جنہ دے نال اللہ نو پیار ہوئے، اے بیٹیاں انہاں کر اندر اللہ پیدا کر چھڑ دینا ہے جے دے نال اللہ نو پیار ہوئے، محبت ہوئے۔ واللہ اللہ دی قسم ایڈے ایڈے پیغمبر گزر گئے، بڑے بڑے بادشاہ، بڑے بڑے مال و دولت والے دنیا اندر سکتے سکتے گزر گئے، اللہ انی دولت دے چھڑیے اللہ کو بیٹا بیٹی دے دے، اللہ دنیا اندر بڑا کچھ عطا کر چھڑیا، اللہ انہوں سنبھالے گا کون، ایدہ جناب وارث کون بنے گا، اللہ کوئی بیٹا دے دے بیٹی دے دے، فرمایا نہیں، اختیارات دا مالک ہے صرف میرا کلہ رب العالمین ہے، کہ دے اندر انی جرت نہیں ہے کوئی بیٹیاں نو رکھوا دے، بیٹے عطا کرے، بیٹے اندر جناب سٹاپ کرا دے، بیٹیاں عطا کرے، نہیں، للہ ملک السماوات والارض، اللہ فرماندے نے زمینہ آسمانہ دی بادشاہی میں رب دے کول ہے، جنوں میں چاہاں بیٹے دے دیاں، جنوں چاہاں بیٹیاں دے دیاں۔ اس واسطے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ نہ دے لوگو انہاں بیٹیاں دے نال پیار کریا کرو، انہاں بیٹیاں دے نال محبت کریا کرو، جس بندے نو اللہ رب العالمین دھی دی شکل دے اندر بیٹی دی شکل دے اندر اے رحمت عطا کر دین، اس بندے نو اللہ دا گلہ تے شکوہ نہیں کرنا چاہیے، اللہ دیاں جناب اللہ دے سامنے ایسے بول نہیں بولنے
ہونے چاہیے، جڑی اللہ دی ناراضگی اندر بول بولے جان بلکہ اللہ دا شکرانہ ادا کرنا چاہیے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا من آلا جاریتین حتی تبلغا جاء یوم القیامہ انا وہو وزم اصابعہ، فرمایا جس بندے نو اللہ نے دنیا دے اندر دو بیٹیاں عطا کی دیاں، اوے بڑیاں زیادہ بیٹیاں دی تے بات الگ ہے، فرمایا جس بندے نو اللہ نے دو بیٹیاں عطا کی دیاں، انہاں بیٹیاں دی جناب دنیا دے اندر ایک خدمت کرن والا، انہاں دی دیکھ بھال کرن والا، فرمایا کل قیامت دا دن ہوئے گا جاء یوم القیامہ، فرمایا قیامت دے دن جدوں اللہ رب العالمین دی عدالت دے اندر آئے گا، پھر اللہ اس بندے نو جنت عطا فرما دیں گے۔ میرے پیغمبر نے اے ہتھاں دیاں انگلیاں دا اشارہ کر کے فرمایا جنت دے اندر میں محمد دے نال او بندہ اس طرح ہوئے گا جس طرح ہتھ دیاں دو انگلاں، اے بیٹیاں والے دا مقام، اے دھیاں والے دا مقام، جنہوں اللہ نے بیٹیاں عطا کی دیاں، اللہ نے جنہوں دھیاں عطا کی دیاں، اللہ نے جنہوں بیٹیاں عطا کی دیاں، اے بیٹی والے دا مقام ہے، بیٹی والے نو دیکھ کر کے نفرت نہ کریا کر، بیٹی والے نو دیکھ کر کے انہوں جناب او دے دل نو رسوایا نہ کر، انہوں غم نہ کریا کر، انہوں پریشانی نہ دیا کر، بلکہ انہوں دلاسے دیا کر۔ یار اے اللہ دیاں رحمتاں اے بیٹیاں اس گھر دے اندر آندیاں نے جنہ لوگاں دے نال اللہ نو پیار ہو جائے، جنہ لوگاں دے نال اللہ محبت کرنا چاہے، اے اللہ انہوں نے بیٹیاں عطا کر چھڑ دینے۔ آؤ کہنا دے لوگو اینا بیٹیاں نو منحوس جانن والے ہو، ادھر جناب میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ اماں جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا کہنے لگی ہے کہ دن دا ویلا ہے، ایک عورت میرے کول آئی ہے، اے دو بیٹیاں نو اٹھا کر کے میرے کول آئی ہے، میرے گھر دے اندر آ گئی، میرے کول آ کر کے بیٹھی ہے۔ اماں جی فرماندیاں نے جدوں یہ عورت ساڑھے گھر دے اندر آئی ہے میں 3 کھجوراں اٹھائیاں، اے 3 کھجوراں جناب اس عورت نو دے دیتیاں، اس عورت نے 2 کھجوراں اپنیاں بیٹیاں دے اندر تقسیم کی دیاں، ایک کھجور ایک بیٹی نو، دوسری کھجور دوسری بیٹی نو، اور ایک کھجور بچ گئی ہے۔ اے بیٹیاں جلدی جلدی دے نال اپنیاں کھجوراں کھا گئیاں، جدو انہاں نے کھجوراں کھا لیاں اے ماں اپنی کھجور کھان لگی، منہ دے قریب اپنی کھجور نو کیتا، اے دونوں بیٹیاں جناب لپک کر کے کہن لگیاں ماں ایک منو دے دے منو دے دے، دوسری کہن لگی منو دے دے۔ اے جناب اس عورت نو انہاں بیٹیاں دے نال اتنا پیار ہے، انہاں بیٹیاں دے نال اتنی محبت ہے۔ فرمایا اماں جی رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے انہیں جدوں اے بیٹیاں دا اسرار دیکھیا انہیں جناب کھجور نو 2 حصیاں دے اندر کیتا، ایک ٹکڑا اس بیٹی نو دوسرا ٹکڑا اس بیٹی نو۔ فرمایا اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ کہنے لگیاں جدوں میں دیکھیا اے محبت میں حیران رہ گئیاں، ماں اپنے کھان والی کھجور بھی بیٹیاں دے اندر تقسیم کر گئے۔ مینوں یہ عمل بڑا پسند آیا، میرے پیغمبر علیہ السلام گھر دے اندر آئے، میں دسیا سونیو اج ساڈے گھر دے اندر ایک عورت آئی ہے، میں چک کر کے 3 کھجوراں دے دتیاں، انہیں کھجوراں ایسے طرح اپنی بیٹیاں دے اندر تقسیم کیتیاں، ایک کھجور رہ گئی، وہ بھی کھجور جدوں کھان لگی بیٹیاں کہن لگی اماں سانو دے دے، وہ کہن لگی سانو دے دے۔ فرمایا 2 حصیاں دے اندر تقسیم کر کے ایک اونوں دے دیتی تھی ایک اونوں دے دیتی۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ان اللہ قد اوجب لہا بها الجنت او آتاکہا بها من النار۔ آقا فرماندے نے اے عائشہ ایک ایسی عورت ہے، اس عورت دا عمل اللہ نو اینا پسند آیا ہے، فرمایا اس عورت اللہ نے جہنم نو حرام کر چھڑیا۔
ओए बेटियां दी परवरिश करना ये मामूली बात नहीं है। बेटियां दे नाल प्यार करना, मुहब्बत करना। वो एक खजूर दे करके जेड़ी माँ अपनिया बेटियां तो जहन्नम तो आज़ाद हो सकती है, बगैर हिसाबो किताब तो जन्नत के अंदर जा सकती है, ते अज दा बाप दिहाड़ी लगा करके बेटी नू संभाल करके बेटी नू जनाब ब्याह करके ये जन्नत के अंदर क्यों नहीं जा सकता? ना ना ना, हरगिज हरगिज नहीं। ऐ मायूस नहीं होना अल्लाह दी रहमतां दे कोलों, इन्हां बेटियां दे कोलों मायूस नहीं होना। अल्लाह दी कसम ये ऐसियां रहमतां ने जिन्हां दे नाल अल्लाह रब्बुल आलमीन जिन्हां दी बरकत दे नाल कई कई वालिदैन ऐसे होणगे अल्लाह उन्हां नू बगैर हिसाबो किताब दे जन्नत अता फरमा देंगे। कई कई ऐसे लोग होंगे जिन्हां नू बगैर हिसाबो किताब दे अल्लाह जन्नत अता कर देंगे। इस वास्ते मेरे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया मन कानत लहू सलासु बनातिन फसबरा अलैहिन्ना फातमाहुन्ना वसकाहुन्ना वकसाहुन्ना मिन जिद्दतिही कुन्ना लहू हिजाबम मिनन नार। मेरे पैगंबर ने फरमाया कहना दे लोगो किसी रवायत के अंदर दो बेटियां दा तज़किरा, इस हदीस के अंदर तीन बेटियां दा तज़किरा। फरमाया जिस बंदे नू अल्लाह ने तीन बेटियां अता कीतियां, तीन धियां अता कीतियां, इन्हां तिन्हां धियां दी परवरिश करने वाला, इन्हां नू जनाब हसबे हैसियत दे नाल कपड़े पहनान वाला, खाना खिलाने वाला, इन्हां दी परवरिश करने वाला। फरमाया कल क़यामत दा दिन होएगा ए तिन्ने बेटियां जहन्नम दे उत्ते पर्दा बन जाणगियां। अल्लाह रब्बुल आलमीन दी अदालत दे अंदर आकर के कहणगियां अल्लाह असी इस बंदे नू जहन्नम दे अंदर नहीं जान देना। ए भी ओ बाप है जेड़ा बेटियां दी परवरिश करने वाला, बेटियां नू जनाब खिलान पिलान वाला। ओए कहना दे लोगो प्यार करया कर, ओए इन्हां परौणियां दे नाल प्यार करया कर, इन्हां धियां दे नाल प्यार करया कर, इन्हां बेटियां दे नाल प्यार करया कर, इन्हां बहनां दे नाल प्यार करया कर। अल्लाह अगर बेटियां दी शक्ल दे अंदर अल्लाह बेटियां अता कर देन, अल्लाह अगर बहनां दी शक्ल अंदर बहनां अता कर देन, ना बेटी नू हकीर जानिया कर, ना बहन नू हकीर जानिया कर। बेटी दा भी एहतराम करया कर, बहन दा भी एहतराम करया कर, बेटी दे नाल भी मुहब्बत कर, बहन दे नाल भी मुहब्बत कर। इस वास्ते कहना दे लोगो इन्हां चीज़ां दे नाल प्यार करया करो, ये अल्लाह दियां रहमतां हुंदियां ने, अल्लाह दी रहमत हुंदियां ने, धियां ते परौणियां हुंदियां ने। बाप वीर और बड़ियां परवरिशां करनगे, लेकिन एक वक्त आएगा जदों बेटी जवानी नू चढ़दी है ना, तो फिर ए बाप अपनी बेटी नू तोड़ देंदा है। ए रहमत है, ए कई दिन तेरे कोल नहीं रह सकेगी, जनाब सालां साल ए तेरे कोल नहीं रह सकेगी। एक वक्त आएगा इस बेटी नू रवाना करना पड़ेगा। अल्लाह दी रहमत हुंदियां ने, तियां ते परौणियां हुंदियां ने, अल्लाह दी रहमत हुंदियां ने, बहना ते परौणियां हुंदियां ने, एहसास ते इज्जत हुंदियां ने, धियां ते परौणियां हुंदियां ने, मां नाल वफावां कर दियां ने, बाबा लई दुआवां कर दियां ने, मां बाप दी हिम्मत हुंदियां ने, धियां ते परौणियां हुंदियां ने, वेड़े विच उच्चा ए खंग दियां नहीं, शर्म दा बूहा ए लंग दियां ने, तस्वीर शराफत हुंदियां ने, धियां ते परौणियां हुंदियां ने। ए चंद दिनां दियां धियां, ए चंद दिनां दियां बेटियां तेरे घर दे अंदर ए परौणियां ने, इन्हां परौणियां दे नाल प्यार करया कर, इन्हां बेटियां दे नाल प्यार करया कर, इन्हां बहनां दे नाल प्यार करया कर। ना दिल दुखाया कर बेटी दा, ना दिल दुखाया कर किसी बहन दा, बहनां दे नाल बेटियां दे नाल इन्हां दे नाल मुहब्बत करया कर। आओ लोगो मेरे पैगंबर अलैहिस्सलाम ने दसिया लोगो बेटियां दे नाल किस तरह शफकत
شفقت کرنی ہے، بیٹیاں دے نال کس طرح محبت کرنی ہے۔ ادھر بیٹی آئے کھڑے ہو کر کے استقبال کریا کر، میرے پیغمبر نے استقبال کیتا۔ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نا، جدوں فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے کول آندیاں، میرے پیغمبر اٹھ کر کے فاطمہ دا استقبال کریا کر دے، آ بیٹا صدقے جاواں، میرے پیغمبر بیٹے نو سینے نہ لگایا کر دے، فاطمہ نو سینے دے نہ لگایا کر دے، متھے دا بوسا لیا کر دے، آ بیٹا ست بسم اللہ، آ بیٹا جی آیا نو ست بسم اللہ۔ اور حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جدوں میرے پیغمبر اپنی بیٹی دے گھر دے اندر جایا کر دے، تے جدوں بیٹی فاطمہ دے گھر دے اندر جایا کر دے، بیٹی بھی باپ دا استقبال کریا کر دی، اٹھ کر کے کھڑی ہو جاندی، واہ میرا بابا آ گیا، میرا بابا میرے گھر دے اندر آ گیا۔ جدوں میرے پیغمبر اپنی بیٹی نو رخصت کریا کر دے، اسی تے جناب لے بھائی جا تیے جا کر وسا، اسی تے اس طرح پیار کرنے ہیں نا، بعد تک دو گنگڑا پھیر دیتیاں تے بس، نا نا نا، میرے پیغمبر اپنی بیٹی نو سینے دینا لگان دے، اپنی بیٹی دا بوسا لین دے، متھے دا بوسا لے کر کے دروازے تک رخصت کریا کر دے۔ میرے پیغمبر دی بیٹی جدوں میرے پیغمبر بیٹی دے گھر دے اندر جایا کر دے، میرے پیغمبر نو، میرے پیغمبر دی بیٹی بھی بابا نو دروازے تک رخصت کرن واسطے آیا کر دی۔ آؤ میرے پیغمبر نے دسیا کائنات دے لوگو، انہاں بیٹیاں نو رخصت کرن دے طریقے میرے پیغمبر نے سکھائے نے، انہاں بیٹیاں نو الوداع کرن دے طریقے میرے پیغمبر نے سکھائے نے، اپنی بیٹیاں دے نال محبت کرن دے طریقے اے میرے پیغمبر علیہ السلام نے سکھائے نے۔ آؤ کائنات دے لوگو، اے بیٹیاں گھر دے اندر آ جان، انہاں دے کولوں منہ نہ موڑیا کر، اے بہنا گھر دے اندر آ جان، انہاں دے کولوں منہ نہ موڑیا کر۔ آ اس دنیا دی، اس زندہ دنیا دی مثال دے دیاں، ایک نوجوان ہے، اے نوجوان دی بہن ہے، انہاں ویراں بہن دا تے بھائی دا پیار بڑا، بہن نہ آئے دن ویر کو لا جاندی، میں ویر نو ملاواں، ادھر جناب عورت نے بیوی نے ابھاریا، اے روز ہی آئی رہندی ہے، کدے انہوں دالاں چوک کے دے رہے ہو، کدے سوٹ دے رہے ہو، کدے کی چیز کدے کی چیز، اے روز ہی ٹری ہوندی ہے۔ اے جناب بیوی نے ابھاریا، ادھر بہن سن کر کے اے ساریاں گلاں سن رہی ہے، ادھر بیوی خامن دے نال لڑ رہی ہے، ادھر بہن ساریاں گلاں سن رہی ہے۔ سن دیاں ویر نو بلایا، ویر نو بلا کر کے آندی ہے، ویرا مینوں پتہ ہے تو مینوں یہی گل کہنی ہے، بہنے میرے دروازے تے روزانہ نہ آیا کر، کدے کدے دن دے اندر جناب دن پا کر کے پھر آیا کر۔ کہن لگی وے ویرا میں تیریاں چیزاں دی بھوکھی نہیں ہاں، میں تیرے کھانیاں دی بھوکھی نہیں ہاں، میں نہ تیرے کوٹھی محل بنگلیاں دی میں بھوکھی نہیں ہاں۔ ویرا مینوں تے او وقت یاد آندے نے جدوں اسی چھوٹے ہوندے ساں، رل مل کر کے کھیلیا کردے ساں۔ ویرا مینوں تے او دن یاد آندے نے جدوں میں چھوٹی ہوندی تو مینوں ماریا کردا، کدے میں تینوں ماریا کردی۔ ویرا میں تے او دن یاد کرن واسطے آنی ہاں، میں تے انہاں دناں نو یاد کرن واسطے آنی ہاں۔ سونیا میں تیرے کھانے دی پیاسی نہیں ہاں، میں تیرے کھان دی بھوکھی نہیں ہاں۔ مینوں تے او دن یاد آندے نے جس دن اسی اکٹھے بیٹھ کے کھانا کھایا کردے، مینوں تے او دن یاد آندے نے جس دن اسی بابا کو چیز لے کر کے آ جایا کر دے، اسی دوڑ دے، اسی جناب چیز ول دوڑ دے، میں للواں ویریا مینوں تے او دن یاد آندے نے۔ میں تیری بیوی نو ناراض کرن واسطے اج تو بعد نہیں آواں گی، میں ویر دے گھر نو الوداع کر چلی ہاں، میں ویر دے گھر نو چھوڑ چلی ہاں۔ اوے نا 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 اے نا ویرا انہاں بہناں نو دکھی نہ کریا کر، اوے او بھی کوئی انسان ہے جیڑا اپنی بہن نو گھروں تکے مار کے کڑ دے، بہن دا جینا حرام کر دے، بہن نو سکھی نہ رہن دے، بہن دے جینے نو حرام کر دے۔ ادھر بہن کہہ رہی ہے ویرا میں تیرا گھر اجاڑنا نہیں جاندی، اگر میری وجہ تو تیرے گھر دے اندر لڑائی ہوندی ہے میں تیرے گھر دے اندر اج تو بعد نہیں آندی۔ اے تے او بہنا انہاں بہناں دے نال پیار کریا کر، انہاں بہناں دے نال شفقت کریا کر۔ اللہ دی قسم ہے جدوں اے بہنا اے
جناب درد دل دے نال دعا دین گیاں اللہ دی قسم ہے اللہ تینوں رحمت نازل فرما دین گے اوے کدے سوچو ہاں میں اپنی ہی بات کراں میں کسے دی بات نہیں کردا میں کتے چلا جاواں دور علاقے اندر 2-3 دن رہ لواں تے واللہ دل نہیں لگدا جدوں تک گھر نہ آ جائیے دل نہیں لگدا پرائے گھر دے اندر دل نہیں لگدا پرائے علاقے دے اندر دل نہیں لگدا بڑا کر لیں گے ایک ہفتہ رہ لواں گے لیکن پھر گھر دے اندر آ جاواں گے لیکن ذرا تصور آدھی دنیا دے اندر آ جا تو میں اپنی ہی گل کراں میرا باہر دل نہیں لگدا کتے کسے دے گھر دے اندر میرا دل نہیں لگدا تسی چلے جاؤ کسے دے گھر دے اندر دل نہیں لگدا لیکن یارو او بہنے اوے جیڑی تواڈے نال بچپن تو رہ کر کے جوانی تلک رہی ہے اللہ دی قسم ہے باپ نے ایک واری رخصت کر چھڑیا تے بیٹی کدے نہیں کہے گی ابا میرا دل نہیں لگدا میں کسے دے گھر دے اندر نہیں رہنا اے بیٹی دل لگے یا نہ لگے اے عمرہ اتھے ہی گزار دے گی اے او بیٹی ہے ایدہ دل لگے نہ لگے غیران دے اندر جا کر کے اپنا دل لگا لے گی اپنی زندگی نو گزارے گی غیران دے اندر رہ کر کے گزارے گی پھر بھی اس بہن دا دل کیوں دکھان دے ہو پھر بھی اس بہن دے نال شفقت کیوں نہیں کر دے پھر بھی اس بہن دے نال جناب پیار دے نال کیوں نہیں بیٹھ دے آؤ کہنا دے لوگو میرے پاک پیغمبر علیہ السلام دی سیرت نو اپنا میرے پیغمبر دی سیرت دے مطابق اپنی زندگی نو بسر کر ادھر اے دنیا اندر اے بھی بندہ موجود ہے ادھر جناب 5 بیٹیاں اللہ نے 5 بیٹیاں عطا کی دیاں ایسے بھی دنیا دے اندر بد نصیب لوگ نے جڑے بیٹیاں دی وجہ تو پریشان ہو جان والے بیٹیاں دی وجہ تو منحوس ہو جان والے اپنی قسمت نو بری قسمت کہن والے اے دنیا دے اندر ایسے دنیا دے اندر موجود ہے ادھر جناب انہوں پتہ چلیا میرے گھر دے اندر بچہ پیدا ہونے والا ہے بیوی دے کول گیا جا کر کے کہن لگ گیا اگر ہن بیٹی پیدا کریں گا میں تینوں طلاق دے دیاں گا تینوں میں گھر دے اندر نہیں رکھنا ادھر جناب دن گزر دے گئے ایک دن ہویا پیدائش ہو گئی اللہ نے بیٹی عطا کی تھی اے آیا اینے بیوی نو ماریا کٹیا ماریا پیٹیا او یار او دے ہاتھ دے اندر کی اختیار ہے اے تے اختیار میرے اللہ دے ہاتھ دے اندر اینے ماریا کٹیا پیٹیا تھک کر کے جا کر کے سو گیا ان ستا پہ اپنی نیند دے اندر جناب موجہ ماری جا رہے ستا پہ آئے بیوی نو مار کر کے تکلیف دے کر کے جناب ستا پہ آئے خواب اندر اللہ پاک نے انہوں مار چھڑیا خواب دے اندر اس بندے نو موت آ گئی مر گیا ہن جناب جدو مریا اللہ دی عدالت دے اندر اس بندے نو لے آیا گیا اللہ دی عدالت دے اندر اے فیصلہ ہویا اس بندے نو جہنم دے اندر سٹ دیتا جائے اس بندے نو جہنم دے اندر لے جاؤ اللہ فرماتے نے میرے فرشتے ہو جاؤ اس بندے نو اٹھا لو اینو جہنم دے اندر لے کر کے چلے جاؤ ادھر اللہ دے فرشتے انہوں جہنم دے اندر لے کر کے جا رہے ہیں پہلا دروازہ آیا پہلے دروازے دے ہوتے بڑی بیٹی کھڑی ہے کہنے لگی اللہ سونیا میں نو جہنم دے اندر نہیں جان دینا دوسرے دروازے تے فرشتے لے کر کے گئے دوسرے دروازے تے دوسری بیٹی کھڑی ہے اللہ میں نو جہنم دے اندر نہیں جان دینا تیسرے دروازے تے لے کر کے گئے تیسرے دروازے تے تیسری بیٹی چوتھے دروازے تے چوتھی بیٹی پنجویں دروازے تے پنجویں بیٹی اے 5 بیٹیاں کھڑیاں نے 6ویں دروازے تے او بیٹی جیدی وجہ دے نال لڑ کر کے بیوی نو مار کر کے سو گیا سی او بیٹی بھی کھڑی ہے جدو جناب چھٹے دروازے تے آئے اللہ دے فرشتے اینو چھٹے دروازے دے ہوتے لے کر کے آئے اوتے او بیٹی کھڑی ہے جیدی وجہ تو جناب اپنی بیوی دے نال لڑیا ماریا اے بیٹی کہنے لگی اللہ کوئی گل نہیں میری آن دی وجہ دے نال میری ماں دے نال اے لڑ کر کے آن والا اللہ کوئی گل نہیں میرے آن دی وجہ دے نال اگر انہوں تکلیف ہوئی ہے پریشان ہو گیا ہے اللہ کوئی گل نہیں ہے تے میرا بابا اللہ انہوں میں جہنم دے اندر نہیں جان دینا اے بیٹی نے بھی انہوں جہنم تو آزاد کروا چھڑیا ہون رہ گیا ایک دروازہ اللہ دے فرشتے انہوں جناب 7ویں دروازے دے ہوتے لے گئے جدو 7ویں دروازے دے ہوتے اللہ دے فرشتے اس بندے نو سٹن لگے اے ڈر کر کے اٹھ گیا انہوں جاگ آ گئی اٹھ کر کے جناب اللہ دے سامنے سجدے دے اندر پہ گیا کہنے لگا اللہ سونیا غلطی ہو گئی ہے اللہ مینوں جناب 7ویں دروازے تو بچن واسطے اللہ مینوں 7ویں بیٹی بھی عطا فرما دے
ओए 6 बेटियां हिजाब बन गईयां, ओए पर्दा बन गईयां, इनू जहन्नम दे अंदर नहीं जान देता। हुणे ख्वाहिश करे अल्लाह मैनू 7वीं बेटी भी अता कर दे ताकि मैं जहन्नम दे सारे दरवाज़ियां दे अंदर जनाब सारे दरवाज़ियां दे कोलों बच जावां। इस वास्ते इन्हां बेटियां दे नाल प्यार करया कर, इन्हां बहनां दे नाल प्यार करया कर। इधर मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी मजलिस है, सारे सहाबा मौजूद ने। एक बंदा आया आकर के बैठ गया, एदा पिछों बेटा आया, ये बेटे दे नाल जनाब बेटे लिया करके ना गोदी दे अंदर बिठा करके बड़ा प्यार कीती जा रहा है, बड़ा लाड़ कीती जा रहा है। कदे जनाब एदे चेहरे नू चुमदा, कदे दे रुखसारा नू चुमदा, कदे दे हत्थां नू चुमदा, ये चुमदा रहा प्यार लाड़ करदा रहा। मेरे पैगंबर एदे वल वेखी जा रहे ने, वेखदियां थोड़ी देर गुजरी है, ए तो बाद एदी बेटी आ गई, एने बेटी नू लिया ते बेटी नू इसे तरह बिठा दिता। आका फरमांदे ने ओए अल्लाह दिया बंदिया, ओए अल्लाह दिया बंदिया इंसाफ नहीं हो कीता, ओए मेरे सहाबिया इंसाफ नहीं कीता। ए सहाबी कहन लगा सोनियो किस तरह इंसाफ नहीं कीता? आका फरमांदे ने सहाबिया जिस तरह बेटे दे नाल प्यार कीता ऐसे तरह अपने बेटी दे नाल भी प्यार करदा, फिर तू इंसाफ करदा। जिस तरह बेटे दे नाल प्यार कर दे हो ऐसे तरह बेटी दे नाल भी प्यार करया करो, बेटी दे नाल भी मुहब्बत करया करो, इन बेटी दे गमां दे अंदर शरीक होया करो, इस बेटी दे गमां दे अंदर जाया कर, बेटी नू कोल बिठा लिया कर, बेटी दे गमां दे अंदर शरीक होया कर, बेटी दे हाल वाल पूछया कर। अल्लाह तेरी दुनिया नो अल्लाह बदल करके रख देंगे, अल्लाह दुनिया दे अंदर अल्लाह सुकून पैदा फरमा देंगे। इधर जनाब सैयदना हजरत उमर फारूक रजी अल्लाह तआला अन्हु 22 लाख मुरब्बे दे जनाब बादशाह, बड़ा बादशाह, 22 लाख मुरब्बे मील दा बादशाह। ए बादशाह को मामूली बादशाह नहीं है, ए मेरे पैगंबर दा सहाबी बादशाह। इधर जनाब एक दिन दा वेला होया, रात नू जनाब टुर पे गश्त करने वास्ते टुर पे, लोगों का हाल वाल पूछने वास्ते टुर पे। इधर साढ़े बादशाह हैं टुरन ते लखां गड़ियां अगे ते लखां गड़ियां पीछे। ओए मेरे पैगंबर दे सहाबा ने सियासत कीती है, बादशाह बने, हुक्मरान बने, लेकिन अल्लाह तो डर करके हुक्मरान बने। इधर जनाब हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु रात दा वेला होया, रात जनाब गश्त करने वास्ते निकल पे। जनाब मदीने दियां गलियां दे अंदर फिर रहे ने, रात दा वेला है, रात फिरदियां सुबह फजर दा जनाब वेला हो चुकिया। इधर जनाब फिरदियां एक घर दे अंदर आ गए, घर दे दरवाजे दे कोल आ गए। एक घर दे अंदरों आवाज़ आ रही है, माँ बेटी नू कह रही है बेटा ओए जनाब मदीने दा दुध ही आने वाला, जल्दी करते दुध दे अंदर पानी मिला दे। ए बेटी बड़ी दीनदार बेटी, मुसलमान घराने दी बेटी, ए कहने लगी अम्मा दुध दे अंदर पानी नहीं मिलाना। बेटी माँ कह रही है बेटा ओ क्यों? ए बेटी कहने लगी अम्मा तेनू नहीं पता वक्त दा हुक्मरान उमर है, अगर उमर नू पता चल जाएगा उमर साडे उत्ते सख्ती करेगा, उमर सानू सजा देगा। मां कह लगी बेटा उमर ते जनाब अपने घर दे अंदर सुता पिया होएगा, ओनू की पता चलेगा की हो रहा की नहीं हो रहा। ऐ बेटी बड़ी दीनदार है, बड़ी दीन वाली, बड़ी अल्लाह वाली। बेटी कहने लगी अम्मा उमर नहीं देख रहा ते उमर दा रब ते देख रहा है। हजरत उमर दरवाजे ते खड़े ना ए सारियां गल्लां सुन रहे ने। जदों हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु ने ये गल सुनी है, दिल के अंदर खटका वजया, जारो की तार रो पे, रोंदियां हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु ने इस दरवाजे के उत्ते जनाब पिंसल दे नाल निशान लगा छड़िया। इधर जनाब हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु वो तो निकले ने, अपने घर के अंदर आ गए। सुबह का वक्त होया, सुबह की नमाज पढ़ाई है। सुबह नमाज तो बाद अपने कासद नूं बुलाया, गुलाम नूं बुलाया, नौकर नूं बुलाया, बुला करके कहने लगे जा भाई जा करके फलां घर का पता कर, ओ घर केदा है, कौन उस घर के अंदर मौजूद है। इधर जनाब कासद आया, आ करके उस घर के अंदर पता किया, उत्थे जनाब हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु नाल गल की है, तुहानू वक्त का बादशाह उमर तुहाडे घर के अंदर आना चाहता है, तुहानू मिलना चाहता है, मुलाकात करना चाहता है। एक कासद आया, आ करके इस बीबी दे कोल आया, ये बीबी का खामद फौत हो चुका है, ए घर के
अंदर दो ही मां ते धी मौजूद है, तीसरा बंदा इस घर के अंदर मौजूद नहीं है। ए बीबी दे कोल आया, आ करके कहने लगा बीबी तुहाडा ताल्लुक तारफ की है। इन्होंने ताल्लुक तारफ करवाया। हुणे बीबी नूं कह रहा बीबी तुहाडे घर दे अंदर वक्त दा हुक्मरान आना चाहता है, वक्त दा बादशाह तुहाडे घर दे अंदर आना चाहता है, उन्होंने इजाजत दो तुहाडे घर दे अंदर आ जाए। ए बीबी कहने लगी वे अल्लाह वालिया ओ हुक्मरान है, बादशाह है, अमीरुल मोमिनीन है, वो असी गरीब हाँ, मैं बेवा हाँ, साढ़े घर अंदर किथे आएगा? बड़े लोग साढ़े घर अंदर किथे आएंगे? गरीबां दे घर दे अंदर बड़े लोग किथे आएंगे? इन्हें क्या ना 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 ओ अमीरुल मोमिनीन है, तुहाडे घर दे अंदर आना चाहते ने। इधर जनाब इन्होंने इजाज़त दे दी थी, इधर अमीरुल मोमिनीन आ रहे ने, हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु। वाह उमर तेरियां शानां तू कुर्बान जावा, वाह उमर तेरियां जुरतां तू कुर्बान जावा। इधर जनाब हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु इधर जनाब इन्हां दे घर दे अंदर आ गए। इस बीबी ने मुखातब किया, कहने लगे बीबी मेरे करीब आ जा, ज़रा करीब आ जा। हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु कहने लगे बीबी ओ तेरी बेटी नूं बुला, जिहड़ी जनाब ए गल्लां कर रही सी उस बेटी नूं मेरे सामने ले आया जाए। इधर जनाब ए बीबी दी ओ बेटी सामने आ गई। हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु इन्हां दे सामने खड़ी है। हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु कहने लगे बेटा ओ गल कह जेड़ी सुबह फजर दे वक्त कह रही सी, मैं अपने कन्ना दे नाल सुनना चाहना, ओ गल दोबारा कह। ए बेटी बोल करके आंदी है अम्मा उमर नहीं देख रहा, उमर दा रब ते देख रहा है, उमर नहीं देख रहा, उमर दा रब ते देख रहा है। हज़रत उमर ने एक गल सुनी, ज़ारो की रो पे रोई जा रहे ने, अल्लाह अल्लाह मेरे अंदर इन्नियां ताकत नहीं ने, अल्लाह मेरे अंदर इतनी जुरत नहीं ने, मैं गवर्नर हाँ, मैं बादशाह हाँ, मैं लोगों ते जुल्म करा ना ना ना, अल्लाह मैं एक हकीर जहा बंदा, माड़ा जहा बंदा। जदों इस बेटी ने यह गल की है, हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने बीबी इस बेटी का रिश्ता मेरे पोते वास्ते दे दो, मैं इनू बहू बनाना चाहना। ए बेटी नूं मैनू दे दे, मैनू बहू बना लवां। ओए क्या नाते लोग, ओए जदों इस्लामी घरां दियां बेटियां इस्लामी जगह दे उत्ते जान, अल्लाह दी कसम उन्हां दे अंदरों फिर उमर बिन अब्दुल अजीज पैदा होंदे ने, ओए सहाबी पैदा होंदे ने, जुर्रतमंद बादशाह पैदा होंदे ने। ए बेटियां सन, ए भी बेटियां गुजर गईयां, ऐसियां ऐसियां बेटियां इस दुनिया दे अंदर आईयां, अल्लाह दी कसम इज्जत दी खातर अपनी जानां दियां बाजियां लगा छड़ियां, अपने मापियां दी इज्जत दी खातर अपने जनाब वतन तो बेवतन हो गई। ए भी सन बेटियां जदों जनाब दुनिया दे अंदर माँ बाप के मुश्किलात दा वेला आया, बेटियां दीवार बन करके खड़ियां हो गई। ए पिछले दिनों के अंदर एक बाप मरिया, लोगों ने जनाब कफन दफन का इंतजाम किया, लोग अंदर ऐलान हो गए फलां वक्त के अंदर जनाजा पढ़ाया जाएगा, फलां टाइम के अंदर जनाजा पढ़ाया जाएगा। इधर जनाब एक बंदा है, जदों जनाजे का टाइम हो गया मैयत नूं ले आया गया, मौलवी साहब आ गए, जनाजा पढ़ाण वास्ते आ गए, जनाजे का टाइम हो चुका। इधर जनाब बंदा आया, एक थैला पकड़िया है, ये थैला पकड़ करके सामने आ गया, आकर के कहने लगा मौलाना साहब मैं दा जनाजा नहीं पढ़न देंगा। मौलाना साहब कहने लगे वजह की है? ये कहने लगे न मेरा 20 लाख देना है, जदों तक मेरा 20 लाख नहीं देगा उन्नी देर तक मैं दा जनाजा नहीं पढ़न देंगा। इधर जनाब हैरान परेशान हो गए, मजमा हैरान परेशान हो गया। इधर एक बेटा इधर, एक बेटा इधर, हुण ये सोची जा रहे ने दूसरा वीर देगा, वो कहने लगा दूसरा देगा, एक दूसरे वाले देखी जा रहे ने। हुण खड़े ने बड़ी देर हो गई, ये बंदा रौला पाई जा रहे है जदों तक मेरा 20 लाख नहीं दिता जाएगा इन्नी देर तक मैं जनाजा नहीं पढ़न देंगा। रौला पैंदियां पैंदियां, शोर पैंदियां पैंदियां ये एक बेटी मौजूद है। बेटी नूं पता चलिया, बेटी कहने लगी खैर है और मेरे बाबा का जनाजा नहीं पढ़िया जा रहा, मेरे बाबा के जनाजे ने क्यों लेट किया जा रहा है? बेटी नूं दसन वाले ने दसिया तेरे बाबा ने 20 लाख अदा करना है, 20 लाख कर्जा देना है, जदों कर्जा अदा होएगा उस तो बाद जनाजा पढ़ाया जाएगा। इधर वीर एक दूसरे वाल देखी जा रहे ने। ओ पुत ने जेड़े जनाब मरण तो बाद प्लाट तकसीम करने वाले, जनाब बहनों नूं विआह करके खुद जायदाद तकसीम करने वाले, ओ बेटे ने जिन्होंने
تو پیار کرنا ہے لیکن بیٹیاں دے نال پیار نہیں کردا جنہاں بیٹیاں نو سمجھنا ہے میرا مستقبل ہے اے مینو جناب بڑھاپے دے اندر کھلان گے ادھر جناب نوجوان کھڑے نے او ویکھی جا رہے او دے گا تے او کہی جا رہے او دے گا اتنی دیر دے اندر بیٹی آ گئی آ کر کے کہنے لگی دسو بھی معاملہ کی ہے مینو دسو میں جناب اے معاملہ حل کرنی ہے ادھر جناب دسیا گیا بیٹا تو حقیقی اے دی بیٹیاں کہنے لگی ہاں میں حقیقی اے دی بیٹیاں اے بندہ کہنے لگے میں اے دا 20 لاکھ روپیہ میں اے دے کولو جرمانہ لینا ہے جے اے دے کولو جناب بقایا لینا ہے جو انی دیر تک میں جنازہ نہیں پڑھن دیاں گی جنی دیر تک میرا 20 لاکھ نہیں ادا کرے گا اے بیٹی کہنے لگی اے میرے زیور اتار لو اے میریاں چھاپاں اتار لو ایس چیزاں اتار لو جنہیں بن دینے اے جناب کانٹا مار لو لکھ لو باقی میں فلانے دن ادا کر دیاں گی اوے کہنا دے لوگو اے بیٹی ہے بیر بھی سامنے کھڑے نے لیکن بیٹی کہہ رہی ہے میں پیسے ادا کرنے واسطے تیار ہاں میرے بابا دا جنازہ پڑھن دیو میرے بابا نو قبر دے اندر جان دیو میں اے دے پیسے ادا کراں گی جدو اس بندے نے اے سنیا بیٹی نے زیور اتار لے بیٹی نے انہیں پیسے لے کر کے آ گئی اے نہ جناب اے بیٹی نو پیار دیتا کہنے لگی بیٹا اے بندہ کہنے لگا بیٹا دے کولوں میں پیسے نہیں لینے بلکہ اے جیڑا میرا تھیلا ہے اے دے اندر 20 لاکھ ہے جیڑا میں اس بندے دا دینا ہے اے دے کولوں لینے نہیں اے دا میں 20 لاکھ دینا ہے میں دیکھ اے رہا سی کہ کون اے دا وارث بندا ہے اوے کون اے نو جناب اے مرن تو بعد اے دا وارث بندا ہے وے پوتر تے اوہی نے نا جڑے الگ ہو گئے او کہنے لگا او دے گا او کہنے لگا او دے گا اے نے جناب بیٹی دے سر دے اوتے ہاتھ رکھیا 20 لاکھ پکڑایا بیٹی نو تے اللہ واسطے روانہ ہو گیا چلا گیا اے بندہ اے بیٹیاں نے جڑے تواڈیاں بیٹیاں مرن تو بعد بھی کدے باپ دے پیار نو نہیں بھولان گیاں اے او بیٹیاں نے بیٹیاں ماں والدین مر جان لیکن بیٹیاں ماں باپ دے کمرے ضرور آ کر کے دیکھن گیاں بیٹیاں او بیٹیاں نے جڑیاں مرن تو بعد بھی بیٹیاں تیرے واسطے جناب نجات دا ذریعہ بن گیاں اس واسطے نہ بیٹیاں دے نال پیار کریا کر نہ بیٹیاں دے غماں دے اندر شریک ہویا کر نہ بیٹیاں دے نال پیار کریا کر میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ بیٹیاں دے نال بہناں دے نال اے پیار کردا ہوئے گا فرمایا کل قیامت دا دن ہوئے گا اے میں محمد دا پڑوسی بن جائے گا میں محمد دا گوانڈ اللہ اس بندے نو عطا کر دیں گے اس واسطے کہنا دے لوگو اگر اللہ بیٹیاں عطا کر دیں اللہ دا شکرانہ ادا کرے اگر اللہ بیٹے تے ہوئی نا جڑے شادیاں تو بعد الگ تھلگ ہو جان گے لیکن بیٹی او ہے آہے ویاہ دیو دور جنہ مرضی رشتہ کر دیو لیکن پھر بھی ماں باپ نو یاد رکھ دی ہے ماں باپ دے اندر جناب سہارا بن دی ہے ماں باپ دے دکھاں دے اندر شریک ہوندی ہے غماں دے اندر شریک ہوندی ہے میں دعا گو ہاں اللہ جنہ دی بیٹیاں نے اللہ نیک اور نیک چال چلن اللہ انہوں اچھی سیرت عطا فرما اللہ ساڑے سارے دی ماں بہنہ بیٹیاں نو اللہ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ جیسا اللہ انہوں چال چلن نصیب فرما دعا ہے لسن سیمان اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.